اللہ اکبر، کون ابو بکر، کون ابو بکر؟ میرے پیغمبر تو ہر چیز قربان کرنے والا، اپنا مال بھی میرے پیغمبر تو قربان کرنے والا، اپنی جان بھی میرے پیغمبر تو قربان کرنے والا، ہر چیز میرے پیغمبر دے ایک اشارے تے قربان کرنے والا۔ اللہ اکبر، زیادہ وقت نہیں لواں گا، آخری پیغمبر دا فرمان سنا کے بعد ختم کرانگا۔ اللہ اکبر، کائنات دے لوگو توجہ مکمل میری طرف رہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا اس صحابی جڑا ہے نا، اللہ اکبر، اسلام دا پہلا خطیب ہے، اسلام دا پہلا واز کرنے والا ہے۔ اللہ اکبر، ایک دن چل دیاں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یہودیاں دے مدرسے اندر چلے گئے نے۔ اللہ اکبر، یہودیاں دی عالم نو فرما دینے، اوے اللہ دیا بندیا، اللہ دی توحید تے ایمان لے کر کے آ جا۔ کس اللہ تے ایمان لے کر کے آنا ہے؟ جس اللہ نے مینوں تے تینوں پیدا فرمایا ہے نا، جس اللہ نے میرے تے تیرے کھان پین دا بندوبست کیتا ہے نا، جس اللہ نے میرے تے تیرے لباس دا انتظام کیتا ہے نا، کس اللہ نے، جس اللہ نے میرے تے تیرے واسطے زمین بچھائی ہے نا، آسمان بغیر ستونہ تو کھلارے نے۔ اللہ اکبر، فرماندے نے اس اللہ تے ایمان لے کر کے آ جانا جس اللہ نے پوری کائنات بنائی ہے میرے تے تیرے واسطے، اور مینوں تے تینوں بنایا اپنے واسطے۔ اللہ اکبر، اللہ اے یہودی جواب دیندے کہندا کیے اس اللہ تے ایمان لے کر کے آواں جیڑا اللہ ساڈے کولو قرضہ منگدا ہے نا، انہاں دناں اندر قرآن پاک دی آیت جڑی ہے نا، من ذلذی یقرض اللہ کا قرضن کا سنا، جیڑا اللہ ساڈے کولو قرضہ منگدا ہے نا، سیدنا ابو بکر دی شان تو قربان جاواں۔ ابو بکر او ابو بکر جیڑا نہ پیغمبر دی توہین برداشت کر دے نا اللہ دی توہین برداشت کر دے۔ فرماندے کینے اللہ اکبر، ظالماں شرم کرنا۔ اللہ اکبر، او دے منہ تے تمانچہ مارے نا، تھپڑ مارن تو بعد سیدنا ابو بکر صدیق اپنے گھر اندر آگے نے۔ اللہ اکبر، اے یہودی جڑے نے چل دیاں چلان دیاں میرے پاک پیغمبر دے کول آگے نے، آکے عرضاں کر دینے مسلمانہ دے نبی جی سانو انصاف دونا، اگر آج سانو انصاف نہ ملیا اسی کمانگے مسلمانہ دا نبی انصاف کرنے والا معاذ اللہ نہیں۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر فرمان دینے، اوے آن والے او دسو تے سینا معاملہ کیے ماجرہ کیے، عرضاں کر دینے مسلمانہ دے نبی جی آج ابو بکر ساڑھے مدرسی اندر گیا ہے نا، ساڑھے عالم دین دے منہ تے تھپڑ مارے ہیں نا، ایدہ فیصلہ کرو نا۔ اللہ اکبر، میرے پیغمبر فرما دینے کوئی تواڈے اندروں گواہ، اے 15-20 جتنے بھی جوان سننا یہودی کہن دینے اسی سارے گواہاں، اسی ویکھے آئے ابو بکر نے ساڑھے عالم دے منہ تے تھپڑ مارے آئے نا۔ اللہ اکبر، میرے پیغمبر نے ابو بکر نو بلایا ہے نا، آپ فرما دینے ابو بکر یار اے دے منہ تے تھپڑ کیوں مارے آئی؟ عرضاں کر دینے اللہ دے پاک پیغمبر جی اس ظالم نے اللہ دی توہین کی تھی نا، میرے کولو توہین برداشت نہیں گئی، اللہ دے نبی جی تاں تھپڑ ماری ہے نا۔ میرے پیغمبر فرما دینے ہاں بھئی یہودیو ابو بکر تینج کہہ رہے ہیں نا مسلمانہ دے نبی جی اسی کوئی توہین نہیں کی تھی، اسی سارے گواہاں۔ میرے پیغمبر فرما دینے ابو بکر یار اے تے سارے گواہی دے رہے
نے ہن تو اپنا کوئی گواہ پیش کرنا اللہ اکبر ابو بکر ارزاں کر دینے اللہ دے نبی جی مدرسہ یہودیاں دا جگہ یہودیاں دی عالم یہودیاں دا سٹوڈنٹ یہودیاں دے لوگ یہودیاں دے اللہ دے نبی جی میں گواہ کتھوں لے کے آواں اللہ اکبر میرے پاک پیغمبر فرما دینے ابو بکر آج اگر گواہ نہ ملیا تے تھپڑ دا بدلا تھپڑ گوئے گا عمر پریشان ہو گئے نے عثمان پریشان ہو گئے نے علی پریشان ہو گئے نے اللہ دے نبی جی ابو بکر نے آج تک غلط بیانیاں نہیں کیتیاں آج کنج غلط بیانیاں کرے گا ابو بکر غلط نہیں ہو سکتا میرے پیغمبر فرما دینے ابو بکر عمر عثمان علی مینوں بھی پتہ ہے ابو بکر نے غلط بیانیاں کدی نہیں کیتیاں مگر انصاف دا تقاضا تھپڑ گئے اللہ اکبر اللہ تعالی عرشاں تے سارا منظر اللہ اکبر کیچ کر دے پینے سارا منظر میرے اللہ رب العالمین ویکھ رہے نے کائنات دے لوگوں سننا ذرا ابو بکر دی شان سننا ذرا انج کر کے یہودیاں دے حق اندر فیصلہ ہو گیا نا ابو بکر دے چہرے تے تھپڑ لگایا جائے گا کائنات دے لوگوں اللہ تعالیٰ نے آسمانہ تو اللہ اکبر اپنے فرشتے نو بھیجی ہے فرمایا میرے ملائکہ میرے فرشتے جلدی کرنا میرے پیغمبر دے سینے تے قرآن لے کر کے چلا جانا میرے ابو بکر دے چہرے تے تھپڑ نہیں آنا چاہیے اللہ اکبر جبریل آئے نے آکے قرآن نازل کر دیتا ہے نا لقد سمی اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اے میرا پیغمبر اسی انہاں دی زبان درا دی انہاں دی توہین سنیے میرا پیغمبر ابو بکر آج بھی سچا ہے کل بھی سچا ہے قیامت تک سچا ہے میرا پیغمبر ابو بکر دے چہرے تے تھپڑ نہیں آنا چاہیے اللہ اکبر اس حدیث نو سمجھان واسطے ایک مثال بیان کرنا چاہنا حضرات دی وقار کائنات دے لوگوں سیدہ مریم دی عزت اندر اگر آنچے بچہ گواہی دے ولی جریج سیدنا یوسف دی عزت اندر اگر آنچے گواہی بچہ دے ولی جریج دی عزت اندر اگر آنچے گواہی بچہ دے مگر ابو بکر تیری شان دے کیا کہنے نے تیری عزت دیاں چاہیے گواہی خود رب العالمین نے آسمانہ تو میرے پیغمبر دے سینے تے نازل کر دیتی ہے اللہ اکبر اے مقام کی دے سیدنا ابو بکر صدیق دا مقام ہے حضرات دی وقار حلے بھی اگر کسے نو سمجھ نہ آئے کہ ابو بکر دی شان کیا ہے ابو بکر دا مقام کیا ہے اس بندے دے دنیا تے ذلیل ہون واسطے اے نشانی کافی ہے کہ ابو بکر دی ہر وقت توہین کردہ رہے زبان درادی کردہ رہے رب کعبہ دی قسم ہے جدو تک اس طالب علم دے منہ اندر زبان ہے جسم اندر سانس ہے گلی گلی اندر نگر نگر اندر ابو بکر دی شان دا عظمت دا ڈنکا بجان دے روانگے کہو انشاءاللہ انج کہہ لیے